والانصار الذين اتبعوه في ساعة الأسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. ویکھ لے اتھے بھی فرمایا مہاجرین انصار دا تذکرہ تے محدثین لکھ دینے اس آیت تو مراد بھی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ. آؤ میں اگے چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میں قربان جاواں مدینہ پاک دے اندر موجود نے تے ایک غسان دا شہزادہ ہوندا ایک غسان دا شہزادہ نبی علیہ السلام نو آن کے ملدا تے آندا جان لگیا میں کچھ تحفے تحائف لے کے آیا تے میرے نہ کسے آدمی نو بھیجو میں مدینے تو 6 میل باہر اپنا سامان رکھ کے آیا تے میں تے ڈردا آیا سا پتہ نہیں تواڈے ساتھی میرے نہ کی سلوک کرن دے. ایک غسان دا شہزادہ حسائی ہے تے اے ڈردا ہوندا مدینے دے اندر تے جان لگیا آندا جی میں تواڈے واسطے تحفے لے کے کسے نو بھیجو. حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نہیں, آپ دے غلام حضرت انس بھی کول نہیں, حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے. آقا فرماندے نے معاویہ جا اس غسان دے شہزادے دے نال چلا جاتے دے کو تحفے تحائف لے کے آ جڑے لے کے آیا ہے. ہن مدینے تو 6 میل باہر جانا ہے, عرب دی سرزمین ہے تے معاویہ میں تیری تابعداری تو جگ وار دیاں. جدو انہیں پیغمبر دی زبان نبوت جو فرمان سنیا تے جتی پانی بھی پھول گئے. اور تو آج امیر معاویہ تے پھونکنا بکواس کرنا. میرے امیر معاویہ نے جوتا ہی نہیں پایا کتے جتی پاندیاں نبی دے حکم دے منن چ دیر نہ ہو جائے. یہ ٹر پیندے نے نال نال تے او غسان دا جڑا شہزادہ ہے انہوں آندے نے یار منو اپنے نال بٹھا لے. آندا میں نہیں بٹھانا, تو تے کمی ہے, تو غلام ہے. میں کدی غلاماں نو نہیں بٹھایا, سی اچے لوگ ہاں. اللہ اللہ اللہ. پھر آندے نے چل اپنی